پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقوام متحدہ دی جنرل اسمبلی دا 77واں اجلاس نیو یارک وچ شروع ہو چکا ہے۔ اس وچ کشمیری عوام سن تنازع کشمیر کو حل کرنے دے واسطے ادارے تھی فوری مداخلت کی درخواست کیتی ہے، کیونکہ اقوام متحدہ ہی مسئلہ کشمیر دے اتے 75 سال پہلا کئی قرارداداں منظور کر چکیا ہے، جن وچ کشمیری عوام کو اپنے سیاسی مستقبل دا خود فیصلہ کرنے دا حق دتا گیا ہے۔ اقوام متحدہ دی جنرل اسمبلی دا 77واں اجلاس یہ تقاضا کردا ہے کہ عالمی ادارے کو بیدار ہونے اور کشمیری عوام دے ہاں اپنی ذمہ داریاں پوری کرنے دی اشد ضرورت ہے۔ کشمیری عوام اقوام متحدہ دی ان دے حق خود ارادیت تے وعداں دی پاسداری دی توقع رکھتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ آبادی دا تناسب بٹانے تے مودی حکومت تے غیر قانونی اور غیر آئینی اقدامات کو روکنے دے واسطے اقوام متحدہ کو اگے آنا چاہیے اور مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیری عوام دا منظم قتل عام روکنے دی ضرورت ہے۔ بھارت تے 5 اگست 2019 دے یک طرفہ اقدامات مسئلہ کشمیر دے تے اقوام متحدہ دی قرارداداں دی کھلم کھلی خلاف ورزی ہے۔ نازی جرمنی تھی متاثر RSS دی حمایت والی مودی حکومت اپنے غیر قانونی اقدامات تھی دنیا کو یہ آخ رہی ہے کہ کوئی مسئلہ کشمیر دے تے اقوام متحدہ دی قرارداداں دے تے عمل درآمد دی کوئی پرواہ نہیں ہے۔ اقوام متحدہ اس گل کو یقینی بنائے کہ مسئلہ کشمیر دے متعلق اس دی قرارداداں دے تے مکمل عمل درآمد کیتا جائے۔ اقوام متحدہ مقبوضہ جموں کشمیر وچ بدھے ہوئے انسانی بحران تے نمٹنے دے واسطے تیزی دے نال کام کرے۔ مسئلہ کشمیر دے تے اقوام متحدہ دی قرارداداں دی ڈٹائی دے نال خلاف ورزی دے تے بھارت کو کیفر کردار تک پہنچایا جانا چاہیے تاکہ کوئی دوجا ملک اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی کرنے دی جرت نہ کر سکے۔ بھارت نہ صرف مقبوضہ جموں کشمیر وچ کشمیریاں دا قتل عام کر رہا ہے بلکہ وہ مسئلہ کشمیر دے تے اقوام متحدہ دی قرارداداں دے نال تمام عالمی اصولاں دی بھی خلاف ورزی کر رہا ہے۔ لہذا ہن جد کہ اقوام متحدہ دی جنرل اسمبلی دا اجلاس جاری ہے جس وچ دنیا بھر دے سربراہان مملکت اور ممالک دے نمائندے اور وفود شرکت کر رہے ہیں، مسئلہ کشمیر دے حل دے واسطے ایک جامع لائحہ عمل مرتب کیتا جائے تاکہ کشمیری عوام بھی اپنی مرضی اور منشا دے مطابق زندگی گزار سکیں۔